مرنا تے سارے آنے میں، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مر جائے، نہیں تے پوچھئے دیکھ لو جی دی ماں مر گئی ہے۔ میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے، تے ویر مرنے کنڈ خالی، تے باپ مرے سر ننگا ہووے، تے ویر مرنے کنڈ خالی، تے ماما باجے محمد بخشا، اے کون کرے رکھوالی، بھائی ماما باجے محمد بخشا، اے کون کرے رکھوالی۔ اللہ فرماتا جڑے تیرے تے انہاں احسان کیتے انہاں احسانہ دا بدلہ دے، تے انہاں تے احسان کر کے احسان جتلائی نا، کیونکہ تیرا احسان نہیں، اجے تے تو ماں پیان دے احسان دے بدلے ادا کر رہے ہیں۔ در اصل رب ماں باپ دے جڑے احسان کیتے انہاں دے بدلے چاندے، رب فرماتا احسان کری جا تے بھولی جا، مت سمجھی تیرا احسان ہے، اپنی ماں باپ دے احسانہ دے بدلے ادا کر۔ اس واسطے اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ اور قرآن مجید دی ایک ہی آیت نہیں، آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید دی متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا۔ پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دی خدمتہ کی تھی، رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کیتے۔ سنیے قرآن، اللہ نے رجاء فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پروردگار نے قرآن دیا نا آیات جب فرمایا عبادت میری کری جا، اپنے ماں پیانال اس نے سلوک کری جا۔ پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری، انہاں نو ہائے بھی نہ آکھی، انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دے میں عرض کی تیا اللہ بلانا کیویں میں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا۔ اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال گل کرنی ہے، عرض کی تیا اللہ کریم لہجہ کیڑا ہے؟ پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اپنے یار دی باری آئی فرمایا انہ لقول رسول کریم۔ قرآن دی باری آئی فرمایا انہ لقرآن کریم۔ جدو ماں پیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا۔ اللہ نے رجاء فرمایا میں بھی رب کل کریم، میرا یار رسول کریم ہے، قرآن کریم ہے۔ فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم، اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ۔ نوجوانوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی، انہیں آکھیا یا تے میری ماں دی دعائے، کسے نے آکھیا میرے باپ دی دعائے، کسے نے آکھیا میرے مرشد دی دعائے۔ پتہ لگیا
مقام جدو بھی ملیا دعاواں دے نال ملیا جناب چودھری محمد عارف لاہوری صاحب یہ بھی جدو ٹائم لین گئے نہ پوچھے نہ کاروبار انہیاں رب نے عزتاں عطا کیتیاں کتھوں یہ مقام لیا کہنے لگے آسی صاحب سبریاں میرے ماپیاں دیاں دعاواں نے پتہ لگیا مقام جنوں بھی ملدا ماپیاں دیاں دعاواں دے نال ملدا ہے نوجوانو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تیا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں اکھے موسیٰ علیکم السلام فرما دینے اینو میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب توانو میرے کل بیج سکتا ہے مینوں تواڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ کیوں یا جے پنڈ کوئی نہیں توانو تے سواری دی لوڑے میں جتھو بھی لے آکے دے واؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جدو یاد الہی تو پارے گئے آیا انہیں آسمان بلبے کیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے آؤ اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تیا جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دینے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تیا کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بینہ تے بھول گیا فرما لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کوئی راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخہ نکل گئی آئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھوں لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آؤ عرض کی تھی نبی اللہ جڑے بلے ماں دایا آخری بیلا آیا آؤ میری اماں فرمایا بے پتر آیا جاؤ درہ جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آت جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر لے آکے دیندہ رہے آئے اج میں ٹر چلی آؤں میرے بعد کسے ماما بلگا دعاواں نہیں دینی آؤ عرض کی تھی یا اللہ میں ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میری مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواد کر گئی نارو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دے کلوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے پیر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے پیر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشا کون کرے رکھوالی
موسیٰ کلیم کو طور تے آئے تے عرض کیتی او ولی تے میں نبی منو نبی نو دے کل بھیجے تے انہوں انہی شانہ دیتیاں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کہتے ہو بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی یہ بھی مان لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا وا یہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابوہ اج بھی کھلا ہے یہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکتا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے ماں تے باپ دی قدر وکھنی ہوے تے اپنے پنڈ عید والے دن وکھیو جدو سارا پنڈ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا انہاں عید پڑھ کے گھر نہیں جانا انہاں عید نماز پڑھ کے قبرستان جانا سارا زمانہ عید منادا ہوندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندے کوئی باپ دی قبر تے روندا ہوندے جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں کول پوچھو ماں کی ہوندی ہے انہاں کول پوچھو باپ کی ہوندا ہے پھر عیداں بھی عیداں نہیں لگدیاں جدوں ماں پہ ٹر جاون لوگاں نو قبرستان چو ڈر لگدا ہے پر جدوں ماں قبرستان ٹر جائے نا پھر قبرستاناں چو ڈر بھی نہیں لگدا میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ عشاء دی نماز پڑھا کے جدو رخ انور صحابہ وال کیتا تے حضور دیاں اکھیاں چ انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن صحابہ نے عرض کیتی سونیا اساں تے تہاڈے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو مائیا کون ویکھے اکھا کملی والے کیوں روندے ہو یا رسول اللہ کسے دکھ دیتا تے سانو دسو اسی اپنے پتر تہاڈیاں زلفاں دے کڈلاں تو گار دیں گے کیوں روندے ہو سید عالم نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی پھر روندے کیوں ہو فرمایا میں میری ماں دی یاد تھی ہوگی ماں یاد آ رہی فرمایا صحابہ جو میرا دل کر دے کاش میرے حجرے جو میری ماں آمنہ بیٹھی ہوگی میں عشاء دی نماز پڑھ دا ہوں اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا ماں محمد دا دل کر دے میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں جب ماما روندیاں تے باپ کھرلان دے ادھی رات بلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں اج دے پتر جو گوری پا کے باپ والے ویکھ دینے کہ اگلی رات باپ بیچارہ پوچھے ہی نہ کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے پر جس نبی دا تو کلمہ پڑے ہے نا اس نبی نے فرما کہ میں محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں ساڑھے سیالکوٹ دے اندر نا ایک تاریخ چا بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرما دے سانے جدو میں جلسیاں تے تقریر کر جانا نا تو لوگ اشتہاراں تو میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ اے نام میرا لبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی تسی سردی دے موسم تے جلسہ سنن آئیو نا رات 2 بجے تسی گھر پہنچو گے نا تے ویکھیو ماں جاگ دی ہوئے گی ماما جاگ دی ہوندی تے ماما نو کو پتران دے بیل دیون دی لوڑ نہیں دروازہ کھڑکان دی لوڑ نہیں پتر آؤں تے ماں دی دھڑکنا ہی تیز ہو جاندی ہے ماں دا اپنے پتر نہ خونی رشتہ ہے تے روحانی رشتہ ایسا ہوندے آپ فرما دے ماں جاگ دی ہوندی پتر سوتے ہوندے میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا
تے اندروں میری ماں دی آواز آؤں دی ہے جوسبا آگے تو اسی نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر جڑی گھر چ ماں نا او ان پڑھ بھی ہے او پینڈو بھی ہے او سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پیار نہ کہندی ہے جوسبا بھی آگے ہیں فرماتے سن ادھی رات ویلے کھڑے کڑے پیار نہ جوسبا کہندی ہے کہ لے جائے ٹھنڈ پا دے دی ہے تینو چیمان چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے بیاں بلاندی ہے نا ماں ٹوٹ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی تے اونج پیار کرے جی میں میرے ابو کر دے سن پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا بلاوے نا ٹور جاواں تے پھر حسرت ہی رہ جاندیاں نے میرے کول چند دن پہلے ایک بڑے وڈیرے جے بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھیا میں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دتیاں کاراں بھی دتیاں رب دے بڑے فضل ہو گئے نے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہو کہنے لگے 80 صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے 80 صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آواں ماں جڑی آج میں گھر جاواں تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماما ٹوٹ جانتی حسرتا رہ جاندیاں کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مقید آئے میری ملت نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے تے بچے نے لگ دا جی میں سارے بازار دے کھلونا ہی میرے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلی گلے کردہ میں اپنے ابو نو دساں گا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوتا ہے مان ہوتا ہے کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہوتا تے باپ ہی ٹوٹ گئے زمانے دیاں ساریاں جھڑکاں یتیم کھا کے بھی چپ کر جاندے نے نبی کریم علیہ السلام نے مان و عظمت دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرماتا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکتے غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دے اندر تے پینڈ دے لوگ کہتے ہیں بندہ بڑا امیر ہے دکل کروڑا روپے نے کیوں یہ دکل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جے دکل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کنی امیر ہے کہ جے دے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے او ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی خوشان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دی قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہے یہ دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کے میں جانا ہے یہ ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اسے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا ہے دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے اندر نصیبہ چکرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو
اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو میں پچھلے سال حاج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دیا لاشاں گلیاں چ بکھریاں پر اپنی اکھاں نال ویکھیاں کچھ پیاس نہ مر گئے کچھ گرمی نہ مر گئے اتنا مشکل حاج لوگا کیتا پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو بڑی محنت کر کے چلے ہو تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈی سند ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو تہاڈا حج قبول ہے حاجی صاحب کہنے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آ جائیں تیرے کو گارنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں پر جب باپ دی واری آئی نا تے بھائی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے ابو دا حال پوچھے قدم دباوے ابو دی جیب وچ خرچہ نہیں ایک اللہ بات دیا فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے اے نہ سمجھے میرا دنیا چ سب تو بڑا دشمن ہی میرا باپ ہے نہیں ابو نو ویکھ کے نہ خوش ہوے کہ مسکرا دے وے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے آج کتنے خوشبخت بیٹے نے کہ جنہاں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسین محفل دا انعقاد کیتا یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں نو حضور دے لوائے الحمد دے نیچے رب تعالی جگہ نصیب فرما دے وے تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں گرامی قدر حضرات ایک نوجوان ایک دن نبی کریم دی بارگاہ چ آیا توجہ نوجوان کھڑا ہو گیا تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ کدی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا رسول کریم نے دیکھا کہ میری عدالت وچ باپ دی شکایت میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا ادب سکھان آیا سا نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں وڈا ہو گیا جوان ہو گیا میں بال بچے والا یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تے میرے ابو جی میری کمائی چکو جو پیسے لے لیندے نے تے میں اولاد پالا کہ ماں پہ پالا حضور نے فرما کی چاہنا ہے انہیں عرض کی میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مگیا کرے اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی نے عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہ دا گاؤں ہے انہ دے باپ بڑے بڑیرے جیتے میں جانا حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے آکے پوچھ دا آن والے تو کون ہے فرمایا میں مدینے تو آیا نبی کریم نے بھیجے ہے تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دے اس گاؤں دا نا کیے جی دودھ کے دودے والی ناروال والے اے عمرے دا ٹکٹ نکلے نا مافلے تو سا ویکھے ہو جدہ نکل دا روندہ ہے رات میں 2 تقریرہ کی تھی تو اتھے نا عمرے دے 2 ٹکٹ سان تھے او جدہ ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تھے اتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہے تھے میں اس بچے نو آکھیا بھائی تنو مبارک ہوئے وہ کہنے لگا سی صاحب میں نہیں جانا میں اپنے ابو جی نو بھیجنا تو باپ رون لگ پیا تو کہنے لگا سی صاحب دیکھو میں نے حضور نے بلایا میں نے حضور نے بلایا سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چل بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے
اس بابے نو کنے کو چاہ چڑھے ہون گے پنجابی سیال کوٹی تے ناروال دی زبان چ اکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پہ نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے بابا ٹریا ٹریا مدینے دی گلیاں چایا اساں ویکھے گلیاں سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راما نو ملے بابا آیا تے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے وعلیکم السلام کہہ کے بابے نو بلایا تے بابا قریب آکے بیٹھ گیا کہنے لگا کملی والے انہوں راما تو صدقے جتو تیرا پیغام گیا سونا میں حاضر ہاں یا رسول اللہ میں نے کیوں بلایا جے حکم ہوئے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے اور نبی کریم نے اس نوجوان والی اشارہ کیتا حضور نے فرمایا بابا جی اے نوجوان کون ہے وڈیرے جو باپ نے پتر دے چہرے والے ویکھیا تے بڑا خوش ہو کے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد دی عدالت چ لگا دیتی تیرا مقدمہ پیش کر دیتا ہے بابے دی ہائیں نکل گئیاں تے بابا زاروں کی تار رو پیا حدیث پاک چاہتا جب بابے تے نبی پاک دے درمیان مکالمہ ہو رہا ہے اچانک جبریل آگے تے عرض کی یا رسول اللہ فیصلہ بعد چوبے گا مقدمہ بعد چو سنے ہو بابا جدو اپنے گھروں نکلے نا تو اڈی بارگاہ چون لئی انہیں رستے آؤں دے اپنے دل کوئی عربی دے شیر پڑے نے اپنے پتر دے غم دے دکھڑے دے اس بابے کو وہ شیر سنا نبی کریم نے فرمایا بابا جی سنے اپنے پتر دے غم میں جو ساں کوئی شیر پڑے نے وہ تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں اس شیر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے وہ دکھڑے تے میں دل چی رکھے نے سونے انہوں دی بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا سنو نوجوانوں سے بابے نے عربی دے شیرہ جو دکھڑا سنایا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نکی خبران او پنجابی چودہ آسان جا ترجمہ عرض کرا بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جبان ہویا میری شادی ہوگی ہر نوجوان دی طرح میں دعاواں کردا رہا ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہا کعبے والے میں نو پتر دے عرض کی تھی یا اللہ میں نو میرا وارث دے یا اللہ بڑے پیدا سایا اور دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندا رہا پتر منگدا رہا عرض کردا رہا یا اللہ میں نو میری دولت دا وارث دے یا اللہ بڑے پیدا سہارا عطا کر دے میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے آؤ کر کرے عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعاواں کردا رہا اللہ نے میں پتر دے دیتا سونے جڑے ویلے نہ پہلی باری گودی چٹا کے میں بیکھے آؤ اے کملی والے آئے ہوں دیا میری جان بن گیا سونے ساری رات خوشی کے دے سرانے بے کے گزار دا رہے آؤ کملی والی اے حسدہ سی میں حسدہ ساؤں اے روندہ سی میں روندہ ساؤں انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ اپنے لباں چلک میں نکال کے دے موچ ڈال دا رہے آؤ اے مکہ دیاں پہاڑیاں گوانے اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن نموڑیاں دے چکے سیرہ کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والی آؤ اے جو جبانے ہوندہ گیا میریاں صدرہ جبان ہوندیاں گئیاں عرض کی تھی سونیاں بیلا بھی آگیا اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سدھی ہوگی میری کمر جھوکے گئی اے دے جبانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی اجو بیلا آ گیا ہے میرا پتر جوان ہو کے میرے نبی نو میریاں شکایتاں کر دائے بابا نالے روئی جا رہے ہیں میرے نبی دیاں کچیت روئی آگئے صحابہ بھی بابے دی داستان سن کے روئی جا رہے عرض کردہ کملی والے آؤ تفو میرا
تیرا پتر کی کہندا ہے؟ فرمایا بابا تیرا پتر کہندا میں جوان ہو گیا بچیاں والا ہوں، میرے بابے نو کبو میرے کو بابا نہیں پالیا جاندا، میرے بابے نو کو پیسے نہ منگیا کریں۔ بابے دیاں چیخاں نکل گئیاں، رو کے کہن لگا کملی والیا یہ میریاں کمائیاں کھاؤں کے پلن والوں، یہ دے جو کمائی جو میرے حصے مگے گئے نہیں۔ عرض کردہ کملی والیا سنیا میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بھوبی آ جان خالی نہ بھیجیا آ جائیں۔ کملی والیا میں بڑے رائے ہو گیا تھیاں ملنے ہوں دیاں نے، میریاں بہنوں منوں ملنے ہوں دیاں نے۔ کملی والے آپ کمان جو کبھی نہیں رہا ہوں، سنیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے۔ سنیا میں بیٹیاں نو خالی کی میں بیج دے ماؤں، ساری زندگی بڑھتا رہا ہوں۔ کملی والے آن کمان جو نہیں رہا ہوں، کملی والے آن یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی دھیاں نو دے دینا ہوں، یہ دیاں پھوپیاں ملنا دیاں نہیں۔ سنیا جدو پہنا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہوں۔ کملی والے آن جے تسی آخ دے ہو اج تو بعد میں دیکھو لوں کچھ نہیں لمانگا ہوں۔ میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ، میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے ہوں سنوں جبان دے قریب آئی، رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ، مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ، فرمایا محمد فیصلہ سنی جاؤ، فرمایا انت و مالک لی ابی کا، فرمایا جی میں تو ایسا بابے دائیں تیری کمائی بھی بابے دی۔ فرمایا سن باپ دی ایسی کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ، فرمایا انت و مالک لی ابی کا، فرمایا جی میں تو اپنے باپ دا نا تیری کمائی بھی تیرے باپ دی ہے، تو کون ہمیں باپ نو اپنی کمائیاں جو حصے دینے والا؟ فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے، وہ اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے، وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے، میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے۔ تے پتر پڑھ لکھے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے؟ میرے لئے کیتا؟ اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی، تیرے پیچھے تے میں اپنی زندگی دیاں ساریاں لذتاں ختم کر دیتیاں، تو میں نو پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے؟ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا۔ سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لے، اپنے ابو دے ہتھاں دا بوسہ لے، زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا۔ اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی بیکھے زندگی چو سونے، پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید، جاؤ پاک پتن جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نعرے تیرے کیوں لگ دے نے؟ تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے ماں دا۔ او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر، آکھیا میں نماز پڑھئے کی مل دے؟ آکھیا پتر نماز پڑھئے تے رب شکر دے دے، ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے، مٹھا پسند ہے۔ اذان دی آواز آئی تھی، آکھیا میں نماز پڑھئے؟ امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں، امی نے شکر دی پوڑی بنا کے نا مسلح دے نیچے رکھی، جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی۔ امی نے فرما پتر جدو نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے، مسلح چکیا شکر کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی، آکھیا امی نماز پڑھئے؟ امی نے فرما بیٹا تو وضو کر، انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پوڑی رکھ دیتی، اس ماں تو صدقے نہ جائیے، اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا۔ جدو پکے نمازی ہوگے نا، پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے وکھو جتیاں دی جگہ تک نمازی ہونے نا، پر جس دن عید دی نماز دے ویلا ہونا نا تے عید پڑی جانی تے ظہر پڑی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا نا، تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن؟
یہ مطلب پکے نہیں سن، پکے نہیں سن۔ اور ساڑھے ایک بزرگ فرماندے ہوندے سن، آسی صاحب ساڑھے زمانے جو مسجداں کچیاں ہوندیاں سن تے نمازی بڑے پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو گیاں تے نمازی کچے ہو گئے۔ مسجد مرثیہ خواہ ہے کہ نمازی نہ رہے۔ جب بابا فرید پکے نمازی ہو گئے تھے، ایک دن بارو کھیل کے آئے تھے، آپ ہی مسلح بچھا کے نہ تے نماز پڑھن لگے۔ امی بے کے فرمایا وے فرید وے پتر مسلح بچھان لگے، وے وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہیں۔ انہاں کیا کہتے فرید نے نماز نیت کر لی تھی، اندر ماں نے بھی مسلح بچھا لیا۔ اما سجدے چرو کے کہنے لگی یا اللہ جماع دی عزت رہ جائے، جماع دی لاج رکھنی ہے، شکر نہ ملی یا اللہ ماں دا رات کھل جائے گا، اج شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے، میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے۔ اما نے سجدے چروں کی عرضہ کی تھی یا اللہ جماع دی لاج رکھنی ہے، یا اللہ میرے پتر دا دل نہ توڑی۔ اما نے سجدے چڑے درد نہ دعا کی تھی، ادھر فرید نے نماز پڑھ کے مصلی چکیا، دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے، آواز دے کے کہنے لگے اماں جی آنکھی ہے۔ اماں نے دوڑ کیا کہ بیکھیا شکر دا دریا پہ چل دائے، اماں سینے لا کے متھا چمے آؤ، متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہیں اجے انہاں رکھی ہے، اج سائیاں آپ رکھیے۔ پتہ لگیا پاویں بابا فریدی ہوئے پر پیچھے دعاواں ماں دی گئی ہیں۔ میں ایک ایک دی گل کی تھی، بڑا وقت درکار ہے، آؤ میں تو آخری گل تے بس او دے چے میں سارا لو بے لو باب عرض کر دے وہاں۔ نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا، اثر دی نماز دا بیلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے۔ مدینہ تو باہر آکے نبی پاک نے مشرق والچیر انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے، صحابہ ویکھ دے رہے، اگلے دن پھر انج ہویا، اگلے دن پھر انج ہویا۔ تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے؟ میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے، اتھے آکے کھلوان تے منو رحمان دی خوشبو آندی، سادہ پنجابی تا ترجمہ کرا تے فرمایا اتھے آکے کھلوان تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے۔ اسے واسطے علامہ اقبال نے فرمایا سی میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ اے جڑا پاکستان ہے نا، یہ مدینہ تو مشرق والی جانب ہے۔ علامہ اقبال فرماتے نہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا، میرا وطن ہوئی ہے۔ آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں۔ کون ہے اندبالی کو لو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تھے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو۔ عرض کیتی کون ہے سونیا؟ کون ہے اندبالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں انہیں، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دیار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم سے برستی بیماری آ گئی، انہیں عرض کی تھی یا اللہ میں شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسد آئے، جد لوگ حسد نے او روندہ آئے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جانتا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ میرے آقا نے فرمایا دی ماں وڈیری بیمار نبینی ہے، میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائے۔ عرض کی تھی سونے او دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والیا تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینہ نہیں آیا، ایک ایک نشانی گن کے میں دس دے ہوں۔ فرمایا صحابہ او نبا
والی امت نو دسنا چاہنا ہوں اے نہ سمجھے آج نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام ویلے چادر دیکھ ویسے کرنی شام نہیں اونٹ چار کے گھرے آندے نے اپنی ماں دے قدم چم کے کہندے نے اماں اجازت دے میں مدینے نبی وے خواؤں اماں نے رود کہنا وے پترہ نہ جاویں دے میں تیری ماں مر جاواگی میں نو سنبھالن والا بھی کوئی نہیں ایسا ماں دا فرما بردار رودی چپ کر جاندہ ہے ایک دن اونٹ چار کیا ایک قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں اج مدینے لگیا گلے جا پھٹ جائے گا اماں سنے ابو بکر ہر بلے یار دی دید کر دینے عمر ہر بلے یار دیا گلہ سن دینے عثمان سے علی ہر بلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے نبی بے خواؤں آگے تینوں بھی دسا گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے اماں نے فرمایا رو نہ جاؤ نبی بے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے تے اٹھاں پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی میں رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ترن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کی تھی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ ادھر مدینے امایا چا فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا شاؤ میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان ہے آوے گا او آوے انہوں جانا نہ دیوی او میں نو بیکھنے آ رہا ہے میں بھی انہوں بیکھنا ہے امایا چا فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیران جی چھلے بہ گئے اونٹ دی کھلتا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے دوڑ دی آ رہے نالے اردہ کر دے آ رہے کملی والی آ تیرا ویس پہ آیاں دائی ٹوڑے ٹوڑے نبی پاک دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نال دروازہ کھڑکایا امایا چا فرما دیا کون ہے عرض کر دینے اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا امایا چا فرما دیا میں کتوں آیا ہے عرض کی دی اماں جی اماں چو نبی دا عبیس آیا ہے ذرا نبی کریم نہ بھیجیا جے مدید کرنے آیا امایا چا فرما دیا بے آنا والی آؤ بے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ بیس دڑاؤں مار کے رونے لگ پہ عرض کی دی آلاؤ ساری زندگی اٹھی کان کر درے آؤ جامع گمہ ہی بیخ کے آواں گاؤ آج میری حاضری کیوں نہیں قبولے ہوئی امایا شاہ فرما دیا رونا مسجد نبی جب آ جاؤ تے تھوڑی دیر اٹھی کلے نبی آ جاندے نہیں عرض کی تھی اماں جی اٹھی کان کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کان کر دیئے رو کے کہن لگے اماں جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مخی وسدا ہے امایا شاہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا ہوں او دے والا وچ دوڑے پیروں وچ چھالے نالے روندہ نالے نکیاں چیزاں چھمدا ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندہ وار نکلی آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ساتر چلے آؤ کچھ نہیں مانگتا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا جائے فرما دیا روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری کملی والے خیمے چی آ گئے دیکھ کے فرمایا شاہ کون آیا سی امایا شاہ رو کی عرض کی تھی کملی والے تیرا کوئی ایسے آیا سی تیرے آقا نے فرمایا
ویسا کی میں داسی عرض کی تھی کملی والے پیرائیں چی چھالے نہیں والا میں جو دھوڑے اونٹ دی کھلدہ پھٹیا لباس ہے عرض کی تھی کملی والے خدر بیش لگدہ دوروئی آیا ہے میرے آقا نے فرمایا یا شام او کی میں داسی عرض کی تھی خدر بیشی کملی والے آؤ نبی کریم نے رو کے فرمایا بایا نوالی آؤ آپ ٹر گیا ہے خوشبو ماں محمد بیڑے ہی چھڑ گیا ہے میرے آقا نے فرمایا صحابہ آؤ کوئی دوڑو میرا عبیس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑ دینے مگر خجا ویسے کرنی مدینہ دی چو نکل گئے لوگوں یا جے شام نہ پئی عبیس گھر پہنچ گئے نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہن لگی عبیس ہم نبی نو ملے آیا ہے عبیس دیاں چیخ نکل گئے آؤ اما دے قدم پھڑ کے کہن لگے اما لگ دے رو دیاں ہی مر جانا ہے اپنا کہن لگی بے رونا کیوں ہے عرض کی دی اما کملی والے گھر نہیں ملے نہ کہن دیئے بے تھوڑی دیر اڑی کے لینو سی عرض کی دی اما اڑی کیا نہیں کدرے ماں دبے ادب نایوں جاماؤ اما قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ اما کہن لگی رو ناؤ کہ تو ماں دائے ڈاؤ فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے جو بیس ماں دی خدمتی کری جاؤ دیکھتے نو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے